أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الدر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. اللهم صل على محمد وبارك وسلم ثم صل عليه. اللہ رب العزت دی حمد و ثنا جو کائنات دا خالق مالک شہنشاہ بادشاہ، درود و سلام امام الانبیاء آقا کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاکیزہ ہستی تھے. اللہ تعالیٰ نے عزت رکھی ہے قرآن پاک اندر، شفا رکھی ہے قرآن پاک اندر، ہدایت رکھی ہے قرآن پاک اندر، دنیا دی بادشاہی رکھی ہے قرآن پاک اندر، دکھاں دا علاج رکھے قرآن پاک اندر، بیماریاں تو چھٹکارا رکھے قرآن پاک اندر. مختصر موضوع دے حوالے دے نال تساں حضرات دے سامنے چند خدمات اپنے پیش کرنی ہیں، معروضات پیش کرنی ہیں. جڑے خطابات تساں حضرات کو سنانے مقصود نے اور علماء کرام تشریف لے آ چکے ہیں. سٹیج دے تشریف فرما نے مفکر اسلام حضرت علامہ انعام الحق فاروقی صاحب اور بیٹھک اندر تشریف فرما نے حضرت امان فرمان عثمانی صاحب. حضرات توجہ میرے بل، عزت اللہ نے قرآن پاک اندر رکھی، ہدایت اللہ نے قرآن پاک اندر رکھی، شفا اللہ نے قرآن پاک اندر رکھی. عزت کی ملتی ہے قرآن پاک اندر. آئیے حدیث پاک نے حوالہ جات سنیے. سیدنا عمر بن خطاب دور پاک کی دور پاک اندر مکہ المکرمہ دے گورنر نے حضرت نافع رضی اللہ تعالیٰ، حضرت نافع مدینے آئے سیدنا عمر بن خطاب نے ملن واسطے. عمر فرما لگے اے نافع تسی مدینے آئے ہو تے مکہ المکرمہ دا گورنر کینوں بنا دیا ہے؟ فوراً نافع فرما لگے اے عمر جی میں اپنے علاقے دا فلاں بندہ نا او غلام حضرت عبد الرحمن بن افسر ہوں میں مکہ دا گورنر بنا دیا ہے. تو سیدنا عمر فرما لگے یار نافع او غلام آدمی او حقیر تے فقیر بندہ ماڑا غلام او دا تے چکا ہی کوئی نہیں، کار بار ہی کوئی نہیں، اس بندے کو تو پورے مکہ دا گورنر بنائے. تو سیدنا عبد الرحمن بن افسر دے بارے نافع نے فرمایا اے عمر بن خطاب میں مننا وا ساڈے جڑا گورنر جنوں میں بنا کے آیا اودے کول پیسہ نہیں، کوٹھی نہیں، بنگلہ نہیں، مکان نہیں، جائیداد نہیں، بڑے باپ دا پتر نہیں، بڑا جاہو جلال نہیں، بڑا بینک بیلنس نہیں، کوٹھیاں نہیں، بڑے عہدے نہیں، لیکن جنوں میں گورنر بنا کے آیا اے عمر بن خطاب میری بات سن اور اللہ دے قرآن دا بہت بڑا قاری ہے. عزت ملتی ہے قرآن نال. آئیے سنیے. فرمایا نافع فرما لگے اے عمر جی میں اس بندے نو تا گورنر بنا کے آیا انہو قارئ بکتاب اللہ اور قرآن دا بہت بڑا قاری ہے. میں مننا میں پراپرٹی نہیں، جائیداد نہیں، زمینہ نہیں، مربع نہیں، کھیل کھلیان نہیں، باغات نہیں، کوٹھیاں نہیں، کارا نہیں. انہو قارئ بکتاب اللہ اور قرآن دا بہت بڑا قاری ہے اور قرآن دا بہت بڑا حافظ ہے اور قرآن دا بہت بڑا عالم ہے. قرآن پڑھ جائے بخارا پیدا کر دینا ہے، قرآن پڑھ جائے پرندے جناب آسمان دے کھڑے ہوں گے قرآن سن دیں گے،
قرآن پڑھ دے سینے ٹھنڈ پا دے انہو قارئ بکتاب اللہ میں تاں گورنر بنا کے آیا سید عمر الخطاب دا اکھاں جنسو آگے مربع مین دا حکمرانے وائس لگ مربع مین دا حکمرانے رو رہے ہیں اکھاں جنسو نے حدیث پاک پڑھ دے ان اللہ کا یرفع بہذا الکتاب اقواما ویزعو بہ آخرین اللہ عزت دے قرآن نال اللہ بلندی دے قرآن نال اللہ بادشاہیاں دے قرآن نال اللہ عزت دے تاج دے قرآن نال زمین دی پستیاں تو اٹھا کے آسمان دی بلندیاں تے پہنچاندا قرآن دی برکت نال ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویزعو بہ آخرین اگر دنیا تے قریب ہے تے قرآن نال یاری لا اللہ مال عطا فرمان دے اگر دنیا تے ذلیل ہے قرآن نال یاری لا اللہ عزت عطا فرمان دے اگر دنیا تے مقروض ہے قرآن نال یاری لا یرفع بہذا الکتاب اقواما اللہ دنیا تے عزت دے تاج عطا فرمان دے عزت ملدی ہے کادے نال تو جو میرے عزت ملتی ہے قادے نال قرآن پاک نال اللہ پاک نے قرآن پاک دی چھوٹی جی سورت نازل فرمائی فرمایا لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین سورہ بجین اللہ نازل فرمائیے نال اللہ نے حکم فرمایا اے اللہ دے نبی اے سورت بجینہ اٹھاؤ تے میرے ابئی بن کعب دے دروازے تے چلے جاؤ ابئی نو کہو سورت پڑھ کے تانوں سنائے زمین تے تسی سنو گے آسمان تے رب العالمین سنن گے عزت ملتی ہے بولو پیار نال کادے نال قرآن پاک نال عزت قرآن پاک اندر شفا قرآن پاک اندر فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا اللہ پاک نے شفا قرآن پاک اندر رکھی ہے شفا عطا کرنے والے کون نے مشکلوں دور کرنے والے کون نے مشکلوں ڈال دے اللہ بادشاہ دنوں سنبھال دے اللہ بادشاہ مشکلوں ڈال دے اللہ بادشاہ دنوں سنبھال دے اللہ بادشاہ بنتا نہیں جہان تے جناد کوئی بھی بنتا نہیں جہان تے جناد کوئی بھی انہوں بھی پالتا ہے اللہ بادشاہ دنوں سنبھالتا ہے اللہ بادشاہ شفا قرآن پاک اندر نبی پاک فرمان دے جو نبی پاک بیمار ہو جاندے آپ سیدہ عائشہ نو حکم فرمان دے عائشہ فلک ناس پڑھ کے دم کر اماں جی بیان کر دیا نے میں سر فلک ناس پڑھ کے دم کر دی اللہ پاک مصطفیٰ نو شفا عطا کر دے عزت قرآن پاک اندر شفا بولو کا دے اندر ہے قرآن پاک اندر عزت قرآن پاک اندر شفا قرآن پاک اندر تے ہدایت بھی قرآن پاک اندر قرآن دے ورکے کھول کے پڑھیا کر اپنے امام صاحب نال ترجمے دی کلاس لگا روز قرآن دی 2 آیات پڑھ مصطفیٰ نے فرمایا جڑا بندہ مسجد آ جائے 2 ایتاں پڑھ کے مسجد جو بعد اندر نکل جائے اللہ پاک اس بندے نو حج دا ثواب عطا کر دیندے نے ہدایت قرآن پاک اندر عزت قرآن پاک اندر تے 2 ایتاں پڑھ اللہ ہدایت عطا فرمان دے قرآن ہدایت ہے کہ میں آخری واقعہ نے میرا سلام حدیث پاک اندر نبی پاک نے فرمایا سیدنا جبیر بن مطعم رضی اللہ تعالی عنہ مصطفیٰ دے برگزیدہ صحابی نے نبی پاک دے صحابہ نے اجے غلامی دے اندر بن کے بیڑیاں بن کے مسجد نبی اندر لیا کے شور نال بن دیتا ہے روز نبی پاک دا قرآن سن دے ایک قرآن میں پڑھا ایک قرآن فروقی صاحب پڑھن ایک قرآن حنیف ربانی صاحب پڑھن ایک قرآن صفتین شاہ پڑھے اے قرآن دی اتنی بخار ہے تے او قرآن دا کی مزہ ہوئے گا جڑا آمینہ دلال پڑھ دے ہون گے
اس قرآن دیا کیا باتاں جڑے نبی پاک پڑھدے ہون گے مصطفیٰ روز فجر مغرب تے عشاء دی نماز پڑھا دے جبیر مسجد نبی دے پلر دے نال صحابہ نے بننے نے روز مصطفیٰ دا قرآن سن دے روز مصطفیٰ دی تلاوت سن دے ایک دن دا ٹائم ہے نبی پاک نے مغرب دی نماز پڑھائی ہے مغرب دی نماز تو بعد جبیر دے جان سنے بیڑیاں دے نال بڑے ہوئے غلام روئی جا رہے اکھاں جان سنے تے پریشان بیٹھے آپ نے فرمایا جبیر کی گل ہے کہ ہو نہیں جانا ہے نبی پاک نو فرمان لگے سونے ہو تسی دو ایتاں پڑھیاں نے ام خلقون من غیر شیء ام هم الخالقون ام خلقون من غیر شیء ام هم الخالقون اللہ دے نبی تسی ایتا پڑھ دے جا رہے سو میرا دل کب کباندا جا رہے سی تسی قرآن پڑھ دے جا رہے سو میرا دل ڈردا جا رہا سی تسی قرآن پڑھ دے جا رہے سو میرا دل بونواں جا رہا سی مینوں انج لگ رہا سی تسی نماز مکمل نہیں کرو گے میں مر جاواں گا میرا سینہ پھٹ جائے گا اللہ دے نبی اے ایتا اتنیاں میرے دل دے اثر کیتیاں نے دو ایتا سنیاں نے کہ مصطفیٰ نو فرمان لگے سونے او صدقی میں کلمہ پڑھا کے پکا مسلمان کر لو ہدایت قرآن پاک اندر ہدایت ملتی ہے کا دے نال پڑھو کہ نہ ترجمہ قرآن دا ہوگا انشاءاللہ اللہ ہدایت عطا فرمان دے اللہ دنیا آخر دے خزانے عطا فرمان دے خوشی محشر دا میدانے پر میں سی رب رحمانے قرآن والے اچھی شان والے خوشی محشر دا میدانے پر میں سی رب رحمانے قرآن والے اچھی شان والے حافظ قرآن داوے دس جنت نو لے جاوے حافظ قرآن داوے دس جنت نو لے جاوے اج حق ہے اس نو حاصل جنو مرضی اے بخشواوے جنو مرضی اے بخشواوے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن شان والے پہچان والے اللہ پاک نے نفل لگان دے اللہ پاک نے سین لگا دیتی ہے اج قرآن نو پڑھتا جا جنت چھڑتا جا اج قرآن نو پڑھتا جا جنت چھڑتا جا جتھے اج تیری منا سے اتھے بے خج میری عطا اتھے بے خج میری عطا اسی محشر دا میدانے پر میں سی رب رحمانے قرآن والے اچھی شان والے اِنَّا قَادَ الْقُرْآنَ يَخْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ اِنَّا قَادَ الْقُرْآنَ يَخْدِي لِلَّتِي هِيَ أَقْوَمُ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الَّذِينَ يَعْمَلُونَ الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ أَجْرًا كَبِيرًا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم